نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے محترم سجنو، ساتھیو، اج میں گل کراں گا جنوبی پنجاب تے کہ جنوبی پنجاب دے اصل مسائل کی نیں۔ جنوبی پنجاب دی کل آبادی تقریباً 4 کروڑ اے تے رقبہ 1,02,000 مربع کلومیٹر اے تے اوہدے چ قومی اسمبلی دیاں 45 سیٹاں تے تقریباً 100 دے قریب صوبائی اسمبلی دیاں سیٹاں نیں۔ اوہ علاقہ کمپیریٹولی پنجاب دے دوسرے حصیاں نالوں زیادہ پسماندہ ہے۔ اج اسیں سوچاں گے کہ اوتھے پسماندگی دی وجہ کیا ہے، اوتھے غربت دی وجہ کیا ہے، اوتھے تعلیم کیوں کم ہے، اوتھے لوکاں دا معیار زندگی کیوں گھٹ ہے، لوک کیوں اوتھے دے جیہڑے نیں اوہ محرومی دا نعرہ لگاندے نیں۔ تو سجنو، گل ایہہ ہے کہ عرصہ دراز توں، جوں پاکستان بنیا یا پاکستان بنن توں پہلاں توں ہی اوتھے اک قبائلی جاگیردارانہ سسٹم جیہڑا اوہ قائم ہے۔ اس سسٹم دی وجہ توں اوتھے جیہڑے لوک آ اوہ مجبور نیں، اوتھے جاگیرداری سسٹم دے زیر اثر رہ رہ کے اوہ معاشی طور تے مضبوط نہیں ہوئے، اوہناں the education جیہڑی ہے اوہ بہتر نہیں ہوئی، ٹیکنیکلی اوہناں نوں کوئی فیسلٹیز نہیں ہوئی، اوتھے دا انفراسٹرکچر نہیں بنیا۔ تعلیمی معیار کم ہون دی وجہ ایہہ سی کہ اوتھے دا جیہڑا جاگیردارانہ سسٹم ہے، اوہنے اوتھے نہ تعلیم نوں پنپن دتا، نہ معاشرے نوں جیہڑا ہے نا اوہ بہتر ہون دتا، نہ اوتھے دی کوئی معیشت جیہڑی ہے اوہنوں بہتر ہون دتا۔ اوہ تمام وسائل جیہڑے سی اوہ لٹدے رہے یا اوہناں تے قابض رہے، مگر عام پبلک جیہڑی سی اوہ اوہناں وسائل توں بہت دور رہی۔ اس وجہ توں اوتھے دے لوک جیہڑے نیں اوہ تعلیمی طور تے وی پچھے رہ گئے اور معاشی طور تے وی کمزور رہ گئے۔ دوسری گل ایہہ آ کہ اوہناں لوکاں نے جیہڑے کہ اوتھے سدا توں ہی قابض نیں، حکمران نیں، حکومت چ نیں، جیہڑے کہ اوتھے جاگیردار آ، اوہناں نے کوئی وی وسائل جیہڑے آ عوام تک پہنچان دے بجائے اوہناں دا مس یوز کیتا۔ اج وی جنوبی پنجاب دی پسماندگی دا اگر اسیں پورا جائزہ لئیے تے اوہدا پورا کھرا نشان جیہڑا ہے اوہ اوتھے دے جاگیردار مخدوماں تے سردار جو جاگیردار نیں اوہناں دے کول ہی جاندے آ۔ اوہناں نے جو شاملاٹ دیاں سرکاری زمیناں سی، اوہ وی ساریاں قبضے کیتیاں، دریائی بیٹ دیاں جیہڑیاں زمیناں، اوہ وی ساریاں قبضے کیتیاں۔ اوتھے نہ انڈسٹری بنن دیندے آ، نہ انڈسٹری، نہ صنعت کاری ہون دیندے آ، نہ اوتھے کوئی ایجوکیشن نوں بہتر طریقے نال، نہ ہیلتھ دی جیہڑی سسٹم ہے اوہنوں مضبوط ہون دیندے آ۔ سو لا اینڈ آرڈر the position we اس ایریے دے وچ کمزور ہون دی وجہ توں کوئی اچھا ڈاکٹر، اچھا کہنہ مشق استاد اوہ وی اوتھے نہیں جاندا۔ لہٰذا اس وجہ توں اوتھے پسماندگی ہے۔ جنی دیر تک، جس وقت تک وی اوتھے زرعی اصلاحات نہ لیاندیاں گئیاں اور قانون دی سپرمیسی نہ کیتی گئی اور اوہناں وڈیریاں نوں، اوہناں جاگیرداراں نوں، اوتھے فیوڈلز نوں، اوہناں دی حوصلہ شکنی نہ کیتی گئی اور اوتھے ٹیکنیکل ٹریننگ ٹائپ سینٹر کھول کے لوکاں نوں ٹریننگ دے کے چھوٹیاں صنعتاں دا جال وچھا کے اوتھے دا جیہڑا سسٹم ہے، اوتھے دی جیہڑی پسماندگی ہے، اوہ دور کیتی جا سکدی ہے۔ اس لئی حکومت نوں چاہیدا ہے کہ اوہ جو پیسہ بے نظیر انکم سپورٹ پروگرام تے بلا وجہ ضائع کردی آ، اوہ پیسے نوں جنوبی پنجاب دے وچ چھوٹی صنعت کاری دے فروغ تے لاوے تے ٹویٹا لائک ایویں دے ادارے کھولے تاکہ لوک اوتھے پوری طرح نال اس اداریاں توں مستفید ہو کے اپنی ٹیکنیکل سپیشلٹی دے نال اپنے خود روزگار تے لگ جان، تاکہ اوہ محتاج نہ ہون کسے جاگیردار دے۔ اوہ محتاج نہ ہون کسے سرمایہ دار دے، اوہ خوددار ہون، اور تاکہ اوہ سیاسی طور تے وی فیر اوہ آزاد ہون گے جدوں اوہ معاشی طور تے خود مختار ہون گے۔ لہٰذا حکومت نوں چاہیدا ہے کہ جنوبی پنجاب دے اوہناں ایریاں دے وچ جتھے کہ قانون دی سپریمیسی کمزور ہے، اوتھے قانون نوں مضبوط کرن، تعلیم لئی ساڈے جیہڑے پروفیسرز نیں، اچھے ٹیچرز نیں، اوہناں نوں انسینٹو دے کے اوتھے تعلیمی اداریاں چ بھیجیا جاوے۔ اچھے ڈاکٹرز جیہڑے نیں، سینئر ڈاکٹرز جیہڑے نیں، اوہناں نوں وی اوتھے دا جیہڑا ہے، رورل کوئی اس طرح دا کوئی انسینٹو بنا کے دے کے اوتھے بھیجیا جاوے، تاکہ لوکاں نوں اچھی صحت، اچھا علاج معالجہ اور انصاف اور سکون مل سکے۔ تے اس طرح فیر اوہ جنوبی پنجاب دے مسائل دور ہو سکدے آ۔ جنوبی پنجاب دے مسائل صوبہ بناؤن نال نہیں دور ہو سکدے۔ اگر جنوبی پنجاب نوں علیحدہ صوبہ بناؤ گے تے اوہ جاگیردار جیہڑے اج ہی اوہناں نوں جین نہیں دیندے، اوہ تاں فیر ہولی سولی خود مختار ہون گے۔ اوہ تے تمام وسائل جیہڑے آ، اوہ اپنے رشتہ داراں چ، اپنے بھیناں بھراواں چ، بیٹیاں چ ونڈ دین گے۔ عام عوام تاں جیہڑی آ، اوہ ہور پسماندہ تے مشکل چ پھس جائے گی۔ لہٰذا چاہیدا ایہہ آ کہ اوتھے انفراسٹرکچر نوں ڈیولپ کیتا جاوے، چھوٹی صنعتکاری نوں فروغ دتا جاوے، لوکاں دے روزگار دا بندوبست کیتا جاوے، ٹویٹا لائک ٹریننگ سکول کھولے جان، اچھے ٹیچرز جیہڑے آ جا کے اوتھے معیار زندگی نوں بہتر بناؤن لئی اوہناں نوں اوتھے بھیجیا جاوے، اوہناں نوں انسینٹو دتا جاوے۔